اج وی کئی دوست میسج پئے کرن گے، کالاں پئے کرن گے، کمنٹاں چ پئے آکھن گے، ساڈے ناں دی ویڈیو بنا دیو، ایہہ جی برتھ ڈے the video بنا دیو، ساڈے ناں دا شعر بول دیو۔ میں بالکل اس چیز توں اونج ای کنارہ کر، میں کسے ناں دی ویڈیو بناندا ای نہیں۔ اوہ مینوں اک واری فون آ گیا اک بندے دا، ایہہ جی میرا فلانا پنڈ اے، ایہہ میرا ناں اے تے میرے ناں دی اک سوہنی جیہی ویڈیو بنا دیو۔ اوہ میں بڑے موتی پرو کے، چوہدری فلانا، عزت مآب فلاں، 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 فلاں۔ اوہ میں جناب عالی اوہدے موتی پرو کے نا تے ویڈیو بنا کے اوہنوں سینڈ کیتی۔ اوہنے سٹیٹساں تے وی لائی، ٹک ٹاک تے وی چاڑھی، فیس بک سٹوری وی لائی، ہاں جی، کہ مطلب وی ایہہ ویکھو جی اویس گھمن نے میرے واسطے ویڈیو بنائی، اوہنے اپڈیٹ کر دتی۔ اوہدے پنڈوں اک بندے نے مینوں 15 دناں بعد فون کیتا۔ اوہنے آکھیا، اویس بھائی، السلام علیکم، کی حال؟ میں، جی اللہ دا شکر۔ اوہنے آکھیا، ایس بندے نوں جاندے او؟ میں، یار جاندا تے نہیں، تے اونج میں ویڈیو بنائی سی۔ اوہنے آکھیا، میں جاننا، میرے پنڈ دا، انتہائی گھٹیا ترین کردار دا۔ یعنی کہ اوہنے ایسے لفظ بولے، میں ویڈیو چ دس نہیں سکدا۔ اوہنے آکھیا، اگر تسی ویریفیکیشن کرو، جے اوہ بندہ ایسا نہ نکلیا تے جیہڑیاں گلاں میں اوہدے واسطے کیتیاں نیں نا، اوہ گلاں سمجھو تسی کہ فیر میرے تے تسی اوہ لاگو کر چھڑیو۔ چلو، 6 مہینے لنگھے تے اتوار والے دن پروہنے ملن واسطے آ گئے۔ تہانوں پتہ اج اتوار اے، 18 مئی سن 2025۔ ہاں جی، اتوار والے دن پروہنے آؤندے نیں نا، تے اوہ پروہنے آ گئے تے اوسے پنڈ دے آ گئے۔ میں اوہناں نوں پچھیا، میں تہاڈے پنڈ دا ایس ناں دا بندہ اے؟ آہندے نیں، تہاں اوہدے نال ویڈیو وی بنائی سی۔ میں بنائی۔ میں کیسا بندہ اے؟ اوہی گل جیہڑی فون تے بندے دسی سی نا، اوہنے آکھیا اوہ ایسا بندہ اے۔ باقی بہتیاں گلاں رہن دیو، اونج ایہہ گل۔ اس توں بعد میں جیہنوں جاندا نہیں، پچھاندا نہیں، کوئی ملے نہ، فون دے اتے ہزار واری وی آکھے، میں ویڈیو نہیں کسے دے ناں دی بناندا۔